چند وی جثہ چھنڈ جوانا، لگے نہ جے کنڈ مدانا، انج دا سوہنیا ماریں پلٹا، پیا میدانے ڈنڈ جوانا۔ آ نکل کے لگ گئے جٹاں دا پت کلیم اللہ جٹ دا نکا ویر احمد جٹ۔ آ جٹ تے رانا، جٹ تے رانا، جٹ تے رانا، دیکھ بندا کی آ، بندا کی آ، ٹکر برابر دی۔ او 21 دے 31 مٹھیا یاد کرے گا۔ ہتھ ٹکرے سی تینوں پت بگانے، یاد کرے گا۔ مارو کھا تاڑی جٹ واسطے۔ اور ساڈے استاد محترم جناب رانا زمان صاحب، جی آیاں نوں، ست بسم اللہ۔ اور ساڈے مہمان خصوصی ساڈا ویر سردار ندیم ڈوگر، سردار ندیم ڈوگر جی، جی آیاں نوں، ست بسم اللہ۔ بہت شکریہ۔ نمبر ہو گیا ملک حسنین دا۔ اور استاد زمان جی، لو you. اور جناب گامو چوہان جی، ویلکم، جی آیاں نوں، ست بسم اللہ، بہت شکریہ۔ ایہہ ساڈے سردار ندیم ڈوگر جی، استاد زمان جی، بہت شکریہ۔ اور بھگوان آ گیا منڈا کبڈی پاؤن واسطے فیر ایس ویلے۔ چل وی مانا جٹ، کہ تاں کی جے کڑی آ توں دلی شہر دی، میں وی جٹ لدھیانے دا، او میں وی جٹ لدھیانے دا۔ مانے جٹ دا بولیا ہویا داوا نکل کے جٹ نوں جٹ لگ گیا۔ کہندے کہ جد لوہا کٹدا لوہے نوں، فیر بھانبڑ مچدا چنگیاڑیاں دا۔ راجے کھیلے حوصلے دی جت ہوندی، مل پیندا نہیں ٹھوکے للکاریاں دا، مل پیندا نہیں ٹھوکے للکاریاں دا۔ اور بہت شکریہ جی سردار ندیم ڈوگر صاحب، ساڈے قابل احترام آ، وڈے پیار کرن والے ساڈے سردار ندیم ڈوگر صاحب، تہاڈا بہت شکریہ۔ اور جنے وی ساڈے بزرگ بیٹھے ہوئے آ، ایدھر بھالو لگ گئے جی، او بھالو، بھالو برانڈ لگ گیا۔ آ ملکاں دا منڈا ملک احمد نواز باجے دا شاگرد آ، پر نمبر ہو گیا ایس ٹائم ملکاں دے شیر دا۔ بھالو لگا سی پر نمبر ہو گیا ایس ویلے ریڈر دے کھاتے۔ کبڈی پاؤن واسطے آ گیا عثمان گجر، آ گیا استاد محبوب گجر دا شیر، آ گیا ایس ویلے سوہنے گرو دا سوہنا چیلا، کہ گرو جنہاں دے ٹپنے تے چیلے جان چھڑپ۔ آ گیا منڈا گجراں دا، کہ ہرا پایا تے چٹا چویا، ضد ویاہ کے چھڈی، آئے پت گجراں دا کھیڈن ویکھ کبڈی۔ آہ دیکھ جیہڑا گجر نوں نکل کے لگ گیا منڈا ایس ویلے طیب بلوچ، کہ سوہنے یار بلوچا وے، او یاری لا کے چھوڑ گیا پچھے لگ کے لوکاں دے۔ آہ دیکھ بلوچ تے گجر، نمبر ہو گیا گجر دا۔ جیو گجرا۔ کبڈی پاؤن واسطے ایس ویلے تیار بر تیار، ایسے ماردا پٹاں تے تھاپیاں کلیم اللہ جٹ دا ویرا، سیف جٹ دا ویر، آ گیا احمد جٹ دا نکا ویر، آیا منڈا ظفر اللہ جٹ۔ ایہہ گورنمنٹ ڈگری کالج ولوں منڈا کھیڈدا، پروفیسر شناور دا شاگرد، اور لگ گئی رانا سکندر، پر نمبر ہو گیا جٹ دا، نمبر ہو گیا جٹ دا۔ پنج بھرا کبڈی دے وچ بمب کڈھی جاندے آ، اللہ ایہناں نوں سلامت رکھے۔ ایہہ ساڈے 205 وزیر دی دھرتی توں۔ اور کبڈی پاؤن واسطے آ گیا رانا علی رضا۔ چل وی رانا علی رضا، اور نکل کے لگ گئی حیدر شاہ۔ حیدر شاہ، کہ منافق کدی وی موالی نہیں ہوندے تے مومن مودت توں خالی نہیں ہوندے۔ اساکوں مولا علی تے بھروسہ ہے بابا، ملنگاں دے کشکول خالی نہیں ہوندے۔ پنج نعرے پینتنی، 1.25 لکھ نعرے حیدری۔ نمبر ہو گیا جی، نمبر سیدو شاہ جب ریڈر دا۔ ریڈر دا۔ نمبر ہو گیا ریڈر دے کھاتے، نمبر ہو گیا ایس ویلے علی رضا دے کھاتے۔ اور کبڈی پاؤن واسطے آ گیا فیر ایس ویلے ملک منشی دا، ایہہ کہندے دوہتا۔ کبڈی پاؤن واسطے آ گیا سیدو شاہ دا شاگرد۔ آہ دیکھ چونہہ جاپھیاں تے بولیا ہویا داوا رانا، آہ لا کے ماریا۔ مارو گے ملک دے ناں دی تاڑی، نام لینا دینا پنڈ والے مقدراں دا۔ تاڑی مارنی زنیر بلوچ، تیرے توں نہیں تاڑی وجدی۔ بندے اسیں سکین کری جائیدے ہوندے آ۔ اور کبڈی پاؤن واسطے آ گیا فیر ایس ویلے مانا جٹ۔ چل وی جٹا پا خجرا کبڈی۔ ایس ویلے کہندے کہ ٹھنڈ وچ ہوندے نہیں علاج سٹاں دے، پنڈ توں کینیڈا تک بولدے آ کارڈ جٹاں دے۔ نمبر ہو گیا ایس ویلے جٹ دا، نمبر ہو گیا جٹ دا۔ لو کبڈی پاؤن واسطے آ گیا منڈا 109 رولے پنڈ اس منڈے دا۔ ایہہ 10 چک نوشہرے دی دھرتی تے وی پوری بلے بلے کرا گیا۔ استاد دا ناں آ نواز باجا، منڈے دا ناں آ ملک احمد۔ چل وی 109 رولے والیا، پا خجرا کبڈی۔ نکل کے لگ گئی ایس ویلے رانا سکندر۔ آہ دیکھ رانا سکندر، رانا تے ملک، رانا تے ملک۔ آہ گڈی تیز، گڈی تیز، گڈی تیز، گڈی تیز۔ نمبر ہو گیا ملک دا، مارو کھا ملک دے ناں دی تاڑی، جیو شہزادیا۔ اور مدثر گجر، جیو مدثر گجر وی بھرا ساڈا ہے مدثر۔ فیر کبڈی پاؤن واسطے آ گیا مدثر، آ بول آیا۔ اور کبڈی پاؤن واسطے آ گیا فیر عثمان گجر، استاد محبوب گجر دا سوہنا شاگرد اے۔ ایہہ 214 ڈھڈیاں دی دھرتی، بلال گجر دا ویرا۔ اور آہ دیکھ ٹپ گیا منڈا، نمبر ہو گیا ریفری سن کے نمبر، ڈبل ٹچ دا اشارہ، نمبر ہو گیا ایس ویلے عثمان گجر دا، نمبر ہو گیا عثمان گجر دے کھاتے۔ کبڈی پاؤن واسطے آ گیا فیر ایس ویلے، چل وی سوہنیا پا کبڈی۔ اج استاد رانا زمان جی اور سردار ندیم ڈوگر ساڈے قابل احترام آ۔ بہت شکریہ جی سردار ندیم ڈوگر صاحب، تہاڈی محبت دا۔ اور نمبر ہو گیا ایس ویلے جیہڑا ریڈر دے کھاتے، نمبر ہو گیا ظفر اللہ جٹ دے کھاتے، نمبر ہو گیا ظفر اللہ جٹ دے کھاتے۔ کبڈی پاؤن واسطے آ گیا فیر راجپوتاں دا پت۔ ایہہ منڈا کل وی 37 دے وچ کھیڈ گیا، پوری بلے بلے کرا گیا۔ ایہہ 37 ستیانے دے نیڑے پنڈ آ، اوتھے منڈا جا کے کھیڈ گیا۔ ایدھر حیدر شاہ، حیدر شاہ، حیدر شاہ لگا ہویا، پر نمبر ہو گیا جی ایس ویلے ریڈر دا، نمبر ہو گیا ریڈر دے کھاتے۔ اور کبڈی پاؤن واسطے آ گیا لاکھ پیارا۔ چل وی ایس ویلے سیدو شاہ دا شاگرد آ گیا کبڈی پاؤن واسطے، جھوٹا منڈا آ گیا، ملکاں دا سان پت آ گیا، ملک حسنین۔ اور بھالو، بھالو وی ہتھاں تے چیڑا جاپھی آ، پر موہرے وی ملکاں دا شیر پت آ۔ سردار ندیم ڈوگر صاحب، بہت شکریہ تہاڈا۔ لو جی، ریفری صاحب جناب مولوی مجاہد صاحب، ایہہ ساڈی انتظامیہ سردار ندیم ڈوگر ہوراں ولوں اعلان آ وی جیہڑا کوڈی توں بنا بندہ باہر آوے، اوہدے مخالف پوائنٹ دے دیو۔ ایہہ سردار ندیم ڈوگر ہوراں ولوں اعلان آ وی جنے منڈے نیاں دے وچ پہنچ، استاد زمان جی، ایہہ اعلان ہو گیا وی جیہڑا ہن منڈا باہر آ، اوہدے مخالف اسیں پوائنٹ دے دینا، فیر نہ کوئی وی بندہ کہوے۔ برائے مہربانی نیاں دے وچ سارے منڈے پہنچ جاؤ، کیونکہ یار عوام اج بتھیری آئی ہوئی آ، کیونکہ پیراں دا سالانہ میلہ آ، ایہہ پیار کردے آ لوک، اللہ ایہناں نوں سلامت رکھے۔ ایہہ صاحبہ جٹ صاحب ہوراں دا بہت شکریہ، بوٹا جٹ، نواب جٹ ہوراں دا، اور ایہہ مولوی مجاہد صاحب عرفان بھٹی۔ ریفری دا فیصلہ بھائی، عرفان بھٹی کہندا نہیں ٹچ لگا، اپنی نہیں نا مننی، بہت گرمی بہت آ، ایس ٹائم ٹیمپریچر واہوا ودھیا ہویا، اپنی من کے نہیں مڑنا۔ تے ڈیاں دے وچوں کوئی منڈا ریزرو جیہڑا باہر نہ آوے، مہربانی کر۔ اور ملک اویس، اور یاراں دیا یارا، ٹیم لے گیا شہزادیا۔ ایہہ ساڈا ویر آ ملک اویس، یاراں دا یار، نہیں ہے سندا ویر، ٹیم لے گیا اویس شہزادے، ٹیم لے گیا۔ ایدھر پوائنٹ دی ڈسکشن چل رہی ہے، کی بندا ایس ٹائم۔ ایہہ سردار ندیم ڈوگر صاحب ساڈے قابل احترام آ، مہمان بندے ساڈے ویر اور استاد رانا زمان۔ ایہہ ملک اویس دے استاد محترم آ ساڈے رانا زمان جی، تہاڈا بہت شکریہ، اپنے ویلے دی ٹاپ دی کبڈی کھیڈی، اس علاقے دا ناں چمکایا ایہہ ساڈے استاداں نے۔ اور کبڈی پاؤن واسطے آ گیا فیر منڈا گجراں دا، چل وی گجرا، پا خاں جیہڑا کبڈی، گجر آ گیا ڈھاہ دے اتے۔ دیکھ کیہڑا منڈا نکل کے ڈک پاؤگا۔ کہ سہہ سہہ جوڑ سنگت دے ڈٹھے، آخر وتھاں پئیاں، تے جنہاں باجھوں اک پل نہیں سی لنگھدا، اوہ شکلاں یاد نہ رہیاں، تے جنہاں باجھوں اک پل نہیں سی لنگھدا۔ جیے گجراں دا سیانا پت۔ مارو خاں جیہڑا اک واری پنڈ والے گجر دے ناں دی تاڑی۔ نام لینا جیہڑا مقدر دا، پنڈ والے تاڑی ماریا کرو، سب توں سستا نسخہ آ۔ پچھلے میچ تے ساڈے بزرگاں نے فیر بتھیرے مان سنمان کیتے آ، تاں کوئی گل نہیں، ایہہ پلیئر ساڈے ہن انشاءاللہ اس توں وی ٹاپ they player آؤن گے۔ اک بنے ایہہ ملک اویس اور ساڈا شہباز سینڈی، ایہہ ساڈا بھرا ٹیم لے کے آؤگا 200 آرمی لاٹھیاں والے توں ٹیم آؤگی۔ اور ایہہ ریفریاں نوں کہندے آ وی ساڈے سردار ندیم ڈوگر ہوراں نے اعلان کرایا وی کوئی وی منڈا پلیئر جیہڑا ریزرو پلیئر آ، ڈیاں چوں باہر آوے تاں اوہدے خلاف پوائنٹ دے دینا، فیر کوئی بندہ اعتراض نہ کرے۔ ٹھیک ہے، ذیشان بھٹی، ایویں پنڈ والے بھگوان کہندے رہندے۔ اور کبڈی پاؤن واسطے آ گیا فیر منڈا جٹاں دا۔ کہ چنڈی گڑھ والیے نی مان نہ کریں، دل دے کے ساڈے نال احسان نہ کریں، کہ باپو ساڈا دیندا پوری کھل ملیے، بھاویں قد چھوٹا تیرے ڈیڈ دے وپار توں۔ او جٹاں دی ٹرالی بنے 7 لکھ دی، کتے مہنگی آ نی بلو تیری نینو کار توں۔ جٹاں دی ٹرالی بنے 7 لکھ دی، کتے مہنگی آ نی بلو تیری نینو کار توں۔ فوجی نوں ماریا ٹچ، نمبر ہو گیا ظفر اللہ جٹ۔ ایہہ ڈگری کالج دے منڈا کھیڈدا، گبیاں والے وی کھیڈ گیا، گبیاں والے دے وچ وی منڈا بحث ہویا۔ ایہہ ظفر اللہ جٹ، مرتضیٰ شیخ، اج تینوں نیند آؤن ویکھ لگدا۔ نمبر ہو گیا جی جیو لیڈر دا۔ ریفری بھائی بہت سیانا ساڈا ریفری، بہت پرانا ریفری ہے جی۔ اور کبڈی پاؤن واسطے آ گیا ایس ویلے ملک حسنین۔ چل وی سوہنیا، پا خاں جیہڑا کبڈی۔ کہندے کہ جیہڑیاں لین اڈاریاں نال بازاں، اوہ بلبلاں تھک مریندیاں نیں، تے اوہناں ہرنیاں دی یارو آن پجی، جیہڑیاں شیر دی جوہ چوں پانی پیندیاں نیں۔ تے نسلاں آپو اپنے جا دسن، جد ایہہ اُکھڑی گت چھڈیندیاں نیں، تے وارث شاہ نوں لکھیاں توڑ دیاں، تد کسے توں مول مٹیندیاں نیں، تد کسے توں مول مٹیندیاں نیں۔ اور آ گیا کبڈی پاؤن واسطے مانا جٹ۔ ایس ویلے مانا تے حیدر شاہ، سیدو شاہ دا ویر کر گیا قابو۔ بلے، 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 بلے۔ ایس ٹائم پٹ کیتا ہویا پورا قابو۔ ایس ٹائم علی دے بالکل نیڑے۔ بندا کی آ، بندا کی آ؟ ہائے جیا جٹا، جٹ پوریاں تکنیکاں رکھدا۔ نمبر جاپھی دا، نمبر حیدر شاہ دا۔ مارو خاں حیدر شاہ دے ناں دی پنڈ والے تاڑی۔ جیہڑا جیہڑا بندہ سیداں نوں پیار کردا، اوہ بندہ مارے تاڑی فیر جیہڑا۔ سبحان اللہ۔ کوئی نہیں چاچا ساڈے والیا، تیرا کوئی قصور نہیں۔ اور کبڈی پاؤن واسطے آ گیا ملک احمد۔ ایس ویلے ملک احمد اور نکل کے لگ گئی رانا سکندر۔ رانا تے ملک، رانا تے ملک۔ آہ دیکھ استاد نواز باجے دا شاگرد۔ دیکھ رانا سکندر راہ ڈک لین دیاں کردا کوششاں۔ ہائے، نمبر ہو گیا ملکاں دے پت دا۔ جیو نواز باجے دے شاگردا۔ ہاف دے پوائنٹ ویرے دسیو، ہاف دے پوائنٹ کون لکھ رہیا؟ کہ اللہ دی راہ تے گئے سارے؟ اچھا، لکھے آ جی۔ جی اوئے، پوائنٹ والا منڈا تے بہت تیز اے۔ لو پنڈ والیو، 209 دے پوائنٹ آ 9 اور 229 are be علی شہنشاہ کبڈی کلب دے پوائنٹ آ 13۔ پنڈ والے اک واری مارو کھاں یار تاڑی تے، کبڈی دا سواد آیا تے۔ جیو سیدو شاہ۔ کہ لجپالاں نوں زیب نہیں دیندا چھڈ جانا گنہگاراں نوں، تے وسدی جھوک سمجھ کے آ گئے، شالا لگیاں رہن بہاراں ہو۔ اور سالانہ عرس مبارک تے ایہہ ساڈے ویراں نے اکٹھ کیتا ہویا ماں کھیڈ کبڈی دا۔ اور ایہہ سب آ کے چنداں دے وچ گھر کرے۔ دیکھ بھالو نکل کے کردا پوریاں کوششاں۔ ایہہ بھالو وی چیڑا جاپھی آ۔ آہ دیکھ بھالو، بھالو تے دیکھ جیہڑا ایس ویلے بلوچاں دا پت، بلوچاں دا پت، گلو بلوچ دا دیکھ شہزادہ۔ آہ دیکھ جیہڑا ایس ویلے بھالو، ہائے ہائے بھالو، بھالو، پر منڈا تلکدا جاندا۔ نمبر ہو گیا بلوچاں دے شیر پت دا، نمبر ہو گیا ایس ویلے سجاول بلوچ دا۔ اور کبڈی پاؤن واسطے آ گیا ایس ویلے فیر رانا علی رضا۔ آہ جیہڑی لیلپور یار دا یار کبڈی کلب آ ویرے، ایدھر جیہڑا کوٹھا ڈیرا نا، اوہدے سائیڈ تے آ جاؤ، ایدھر چڑھدے پاسے، چڑھدے پاسے آ جاؤ، لیلپور یاراں دا یار کبڈی کلب۔ اور آہ دیکھ احمد جٹ، ہائے ہائے جٹ، آہ نکل کے لگ گئی جٹ، جٹ، جٹ۔ آہ کہندے کہ جٹ روڈ نال لگدی زمین ورگا۔ دیکھ جٹاں دا پت، جٹاں دا پت۔ پنڈ والیو، جے جپھا سوہنا لگا تے اک واری مارو کھاں جٹ دے ناں دی تاڑی۔ آ جیو زندہ میرے لوک۔ رانا زمان اور سردار ندیم ڈوگر، تیرے پنڈ والے کبڈی نوں سمجھدے آ۔ اللہ ایہناں نوں سلامت رکھے۔ کبڈی دا گڑھ گنیا جاندا اے 208 دے۔ ایہہ فیصل آباد دی دھرتی توں اور کبڈی پاؤن واسطے آ گیا فیر ایس ویلے ظفر اللہ جٹ۔ چل وی جٹا پا کبڈی، جٹا بول کھاں ذرا دھاوا۔ جٹ نوں نکل کے لگ گئے بھالو۔ اکو جیہا وجود کبڈی۔ نمبر ہو گیا ایس ویلے ظفر اللہ جٹ دا۔ نمبر ہو گیا کلیم اللہ جٹ دا، احمد جٹ دے بھائی دا۔ نمبر ہو گیا ظفر اللہ جٹ دا۔ بس ٹھیک آ، ٹھیک آ، آ جا، آ جا۔ جٹا چھڈ دے، جٹا ہنٹ چھڈ دے۔ جٹا شرعام توں تاں دھکا کرنا۔ اور کبڈی پاؤن واسطے آ گیا فیر مانا جٹ۔ ایس ویلے جٹاں دا شیر پت۔ اور دیکھ جٹ نوں کیہڑا منڈا نکل کے ڈک پاؤگا۔ لگ گئی فیر احمد جٹ۔ ایہہ احمد جٹ کی کردا؟ آئے نمبر، ہائے۔ مارو یار تاڑی اک واری ایہہ مانے جٹ واسطے۔ جیو جٹیا۔ جٹ تاں ایہنے منڈا باہر سٹ کے آ گیا، جداں سرہان نہیں گھما کے باہر ماری دا ہوندا۔ جیو جٹا۔ اور کبڈی فیر پاؤن واسطے آ گیا منڈا، دیکھ ایس ویلے چل وی ایس ٹائم ہے سیدو شاہ ہوراں دا شاگرد۔ اور دوہاں جاپھیاں وچوں کیہڑا منڈا نکل کے لگ گیا ایس ویلے؟ فوجی۔ چل وی فوجی، فوجی، دیکھ فوجیا، لا دے ناکا جیہڑا ایس ٹائم فوجی کردا کمال آ۔ اور نمبر ہو گیا ریڈر دا، نمبر ہو گیا ریڈر دا۔ لیلپور یاراں دا یار کبڈی کلب ملک ویسے جنے وی پلیئر آ ویرے، کوٹھے کولے آ جائے۔ اور اگلی ٹیم وی ریڈی ہووے، شہباز۔ رانا بیدیا ایدھر گراؤنڈ دے وچ آ، رانا بیدیا وزیر والے توں آیا۔ رانا بیدا، بیدا کتھے گیا؟ بیدے آ جا گراؤنڈ چ، بیدے گراؤنڈ چ آ جا بیدے۔ ایہہ بھگوان آ جی۔ اور پت توں وی پچھے ہو جا، ہیلو، توں فیصلہ کرنا، اوہ خالی بساں چ مکنا اے، پچھے ہو جا۔ اور آ گیا کبڈی پاؤن واسطے فیر سجاول بلوچ۔ چل وی بلوچا۔ بالکل بھرا، ایتھوں پچھے ہو جاؤ تسیں، آپ ای دیکھ لو۔ ایتھوں پچھے ہو جاؤ تسیں، آہ نیانیاں نے نہیں ایداں ہٹنا۔ اور سجاول بلوچ، آہ دیکھ بلوچ، بلوچ منڈا تے دیکھ رانا سکندر، رانا سکندر تے نمبر ہو گیا بلوچ دا، نمبر ہو گیا بلوچ دا۔ اور سیانے بزرگ بیٹھے یار، اوہناں نوں ڈسٹربنس بندی اے، ایتھوں پچھے ہو جاؤ تھوڑا جیہا۔ بھگوان توں وی دیا ذرا، تیری کرپا کریے۔ اگے تیرا سر پاٹا پت، توں فیر اگے جا جا کے بہنا ایں۔ نمبر ہو گیا علی رضا دا۔ ایہہ علی رضا منڈا ستیانے دے نیڑے پیندا سینتی چک، بابا گودڑ شاہ ولی سرکار دے۔ اوتھے وی دو دن، کل وی گیا سیگا علی رضا، تے پرسوں منڈا کھیڈ گیا، بہت ودھیا کھیڈیا اوتھے وی۔ اور کبڈی پاؤن واسطے آ گیا فیر ایس ویلے 109 روڈیاں دی دھرتی۔ ایہہ رانے اظہر میرے یار دے پنڈ دا منڈا آ گیا کبڈی پاؤن واسطے۔ آ گیا ملک احمد۔ چل وی ملکا پا کبڈی اور راکیش رانا سکندر اور فوجی راکیش، فوجی دا ملک۔ دیکھ فوجیا، آہ دیکھ ذرا فوجیا، ویری بڑے تگڑے آ۔ نمبر ہو گیا ایس ویلے ملک دا، نمبر ہو گیا ملک دا۔ اور کبڈی پاؤن واسطے آ گیا مانا جٹ۔ چل وی جٹا پا کبڈی، ایس ویلے جٹ نے بولیا ہویا دھاوا۔ اور دیکھ ذرا ایس ویلے چاراں جافیاں وچوں کیہڑا منڈا نکل کے ڈنگ پاؤگا۔ آ گیا مورھے چار جافی کھلوتے، حیدر شاہ، حیدر شاہ نکل کے لگ گیا۔ ایہہ سیدو شاہ دا نکا ویر آ۔ دیکھ ذرا پیر سید منیر شاہ ہوراں دا بائی، پر نمبر ہو گیا مانے جٹ دا۔ مانے جٹ دے ناں دی پنڈ والے مارو ہاں ذرا تاڑی تے، اک منڈے دی کبڈی سوہنی لگی آ۔ جی مانیا، مانا تے پوریاں ٹیکنیکاں رکھدا آ۔ اور ایدھر کبڈی پاؤن واسطے آ گیا فیر ظفر اللہ جٹ، ظفر اللہ جٹ آ گیا کبڈی دے وارے اتے، ماریا ٹچ۔ ایہہ پسٹل جی، اوہ پسٹل کڈھ لئی۔ نہیں، پسٹل نہیں گا، پسٹل دا نمبر ہو گیا ایس ویلے۔ سیدو شاہ جی، پسٹل وی 2 کو منٹ کڈھیو باہر یار۔ نہیں، آہ نہیں جیہڑا تہاڈا سنگت آ۔ کبڈی پاؤن واسطے آ گیا فیر ایس ویلے عثمان گجر۔ چل وی عثمان گجر، کر خاں ذرا کمال۔ دیکھ عثمان گجر دا بولیا دھاوا اور اوہ دیکھ نکل کے لگ گیا منڈا طیب بلوچ۔ ایہہ نکل کے لگا ہویا منڈا، دیکھ ڈک لین دیاں کردا کوششاں پوریاں۔ ایہہ دیکھ ذرا پوری پکڑ بنائی ہوئی اے منڈے نے، پر آہ دیکھ بندا کی آ۔ نمبر ہو گیا عثمان گجر دا، نمبر ہو گیا استاد محبوب گجر دے کھاتے، نمبر ہو گیا ایس ویلے جیہڑا ریڈر دے کھاتے۔ اور اگلیاں ٹیماں بھائی آؤ، اگلیاں ٹیماں مہربانی کرو ذرا۔ اگلیاں ٹیماں بھائی ریڈی ہو گیا میدان دے وچ، اگلیاں ٹیماں ریڈی ہو گیا۔ جی او ریفری، ریفری بہت سیانا، اللہ جاندا، ریفری بڑا سیانا۔ آہ دیکھ جی، صدقے، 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 نمبر ہو گیا ایس ویلے ریڈر دا۔ اور کبڈی پاؤن واسطے آ گیا رانا گولی۔ چل وی رانی گولی، رانا گولی پا خاں ذرا کبڈی۔ دیکھ منڈا جاندا ای گولی وانگوں آ، تے آؤندا دیکھو کیہدے وانگوں آ ہن۔ جی او رانا گولی، رانا گولی، رانا گولی، رانا گولی دے مورھے چار شیر کھلوتے آ سیدو شاہ نے۔ ایہہ نویں منڈے چھڈے آ، مارے ٹچ۔ جی او چھڈو، چھڈو، گولی نوں سارے پے گئے آ۔ جی او گولی، جی او گولی، آہ کر لئی قابو گولی۔ گولی دیکھ جیہڑا ایس ویلے اسلحہ خراب کرتا ساڈا۔ جی او سردار ندیم ڈوگر۔ اور کبڈی پاؤن واسطے آ گیا فیر ایس ویلے جیرو۔ چل وی جیرو، آ گیا کبڈی پاؤن واسطے۔ جیرو نوں کچھے تھوڑا جیہا کھلا لے دیو۔ ایہہ مہک ملک نال تے رہن لگ پیا۔ اور آہ دیکھ فیر نکل کے لگ گیا منڈا جیرو نوں۔ دیکھ جیہڑا ایس ویلے، جیو zero, Jio zero, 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 very good, very good. ہا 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 ہا، جیو zero, Jio zero, zero, zero ای آ، جیو سیدو شاہ۔ سیدو شاہ، ایہدا کچھا تھوڑا جیہا کھلا کرا، ایہدا کم خراب کرنا ماحول ڈسٹرب کرنا۔ اور کبڈی پاؤن واسطے آ گیا فیر ایس ویلے رانا علی رضا، رانا علی رضا۔ اور دیکھ کھچ چک لئی، تر گیا ریفری، تینوں جاندیاں وی گھنٹہ لگ جانا۔ چل جا۔ او مارو پنڈ والے تاڑی، آ گیا پسٹل۔ اور سیدو شاہ دا پسٹل۔ چل وی پسٹل۔ اودھر گولی تے ایدھر پسٹل۔ ہائے، ہائے، او پھڑو، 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 پھڑو۔ جیو پسٹل۔ نمبر پسٹل دا، ایہنوں پسٹل کہندی دنیا۔ جیو سیدو شاہ دا پسٹل۔ سیدو شاہ اصل تگڑے رکھے آ توں تاں۔ اور کبڈی پاؤن واسطے آ گیا فیر عثمان گجر، آ گیا گجراں دا شہزادہ۔ چل وی گجرا پا خاں ذرا کبڈی۔ کہندے کہ برے بندے دی صحبت یارو وانگ دکان لوہارا۔ اوہ نکل کے لگ گئی حیدر شاہ، حیدر شاہ، حیدر تے گجر، حیدر تے گجر، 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 ہائے۔ جیو گجرا، نمبر ہو گیا گجر دا، نمبر ہو گیا گجر دا۔ اور کبڈی پاؤن واسطے فیر سیدو شاہ دا شاگرد آ گیا۔ اور جیو طلحہ جٹ، طلحہ جٹ وی پورا مووی میکر سی جاندا۔ اور نکل کے لگ گئی فیر ایس ویلے بالو۔ دیکھ بالو، بالو کی کردا بالو؟ بالو اج کر کے دکھا دے کجھ شیرا۔ ایہہ پچھلے میچ دے وچ بالو نے بڑے تگڑے جپھے مارے آ اور اپنے پنڈ جیہڑا ایہنے میچ کرایا، اوہ چ وی پوری بلے بلے کرے۔ بالو اج ہن ہتھ نہیں چلدا، تلکدے جاندے منڈے۔ اور بہت شکریہ ساڈی دربار انتظامیہ دے، بڑے اچھے لوک آ، اللہ دا پیار سدا سلامت رکھے۔ ایہہ سارے قابل احترام آ ساڈے کبڈی دے سامنے۔ گولی، اوئے ہوئے ہوئے، آ گولی، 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 کر لئی قابو گولی، دیکھ ذرا، ایہہ مینوں لگدا دانے چ رکھن والی گولی آ کھرے۔ جی او گولی، او گولی کر لیا قابو، گولی دا منڈا تے برانڈ آ، کی کہندے گولی نال؟ جی او گولی۔ ایہہ پیناڈول دی گولی لگدی۔ گولیاں دی کی ہو گیا شہزادیا، ایہہ تے برانڈ منڈا۔ اج کھرے آپ نہیں گولی کھادی۔ اور کبڈی پاؤن واسطے آ گیا جیرو، جیو جیرو تے بالو، آ بالو تے جیرو، بالو تے جیرو، دیکھ بالو تے zero, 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 number zero دا، نمبر ہو گیا جیرو دا، جیو جیرو۔ نمبر ہو گیا 13 دا۔ اور بہت شکریہ ساڈے ویراں دا، استاد رانا عثمان جی، سردار ندیم ڈوگر صاحب۔ اور کہندے کہ دکھاں درداں دا توڑ وی کوئی نہیں، اگ پانی دا جوڑ وی کوئی نہیں۔ سردار ندیم ڈوگر، تیرے جیہا ہووے تاں اکو ای کافی، سانوں بہتے یاراں دی لوڑ وی کوئی نہیں، سانوں بہتے یاراں دی لوڑ وی کوئی نہیں۔ آہ دیکھ مانا جٹ تے جیو جٹا، نمبر ہو گیا، ہائے، جٹ وی نہیں ودھیا، نمبر جٹ دا، نمبر ہو گیا جٹ دا۔ اور بھائی اگلی ٹیم آؤ، اگلی ٹیم لائلپور یاراں دا یار کبڈی کلب، تاں دے مورے شہباز سینڈی ویرے ٹیم لے گیا 200، ایہہ لاٹھیاں والے دی ٹیم آ۔ ایہہ ریڈی ہو کے آؤ، دوویں ٹیماں ویرے ریڈی ہو کے آؤ، مہربانی۔ اور بہت شکریہ یار، بڑے اچھے لوک آ، اللہ ایہناں نوں سلامت رکھے۔ ایہہ دربار تے میلہ کرایا، اللہ پاک ایہناں دا سارا کیتا ہویا قبول کرے۔ اور آہ دیکھ نکل کے لگ گئی رانا سکندر، جیو سکندر، کر گیا قابو کہ لک ٹٹ جو زری دا ٹانڈا۔ ہائے، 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 لائیو چلدے آ ویرے، پرچہ ہو جانا جداں کری جانا۔ جیو رانا۔ نمبر ہو گیا سنیل تھانے دا، نمبر ہو گیا رانے دا۔ لو آ گئی فیر گولی۔ اج گولی کچھ کر کے دکھا دے پنڈ والیاں نوں شیرا گولی۔ اگلیاں ٹیماں آؤ ذرا، اگلیاں ٹیماں۔ ہائے گولی، گولی تیز ہو گئی آ، ہن اوکھی گل آ، ہن اوکھی گل آ، ہن اوکھی گل آ، اوکھی گل آ یار، گولی دا کچھا رونا۔ آہ گولی مینوں لگدا اے کہ اصلاً نہیں پورا سٹاف کیتا۔ کوئی نہیں، کتے کتے گولی نہیں آ چلدی۔ لو ادھر پسٹل آ گیا، پسٹل، پسٹل، ہائے، ہائے پسٹل، جیو پسٹل نے اپنے ورگا ای کڈھ لیا باہر۔ ہائے، ہائے پسٹل، یا پسٹل، جیو پسٹل، ہائے۔ ایداں اوئے، ایہدا لگا جھوٹ مارنا فوجی۔ ماڑی موٹی گل نہیں اسیں رکھی دی، کیوں جی؟ ہاں۔ اور کبڈی پاؤن واسطے آ گیا فیر علی رضا۔ چل وی علی رضا۔ اور چونہہ جاپھیاں وچوں منڈا نکل کے کیہڑا ٹک پاؤگا؟ لگ گئی ایس ویلے دیکھ سیدو شاہ دا شاگرد۔ جیو فیصل، فیصل بھنڈیا۔ آہ دیکھ سیدو شاہ نے سیٹ جوڑیا ہویا۔ اور آہ دیکھ علی رضا، علی رضا وی برانڈ منڈا 209 والے، اوہ شہزادہ۔ نمبر ہو گیا علی رضا دا، نمبر ہو گیا علی رضا۔ اگلیاں ٹیماں بھائی آؤ، اگلیاں ٹیماں مہربانی کرو، اگلیاں ٹیماں۔ میچ مک گیا جی، میچ مک گیا۔ اج دو چینلاں تے چس کبڈی دی، میاں ویس ساڈا کیچ کر رہیا اے اور ساڈے سیدو شاہ۔ اور پوائنٹ ویرے ایس ویلے 209 دے پوائنٹ 18 اور علی شہنشاہ کبڈی کلب دے پوائنٹ آ 30۔ پنڈ والے، تاڑی بندی آ ہن سیدو شاہ دے ناں دی۔ ہائے، کیتا کی آ شاہ جی، پٹاکے ای تاں پائے آ۔ سردار ندیم ڈوگر جی، باہر نکل جاؤ، ٹیماں لبھنیاں، باہر نکل جاؤ۔ علی شہنشاہ کبڈی کلب، چھوٹا میچ اے سیدو شاہ جی۔ لو جی، مارو کھاں تاڑی، حیدر شاہ واسطے مارو تاڑی ذرا، حیدر شاہ۔ ایہہ جیہڑا ساڈا پہلا میچ ہویا، اوہدی جیتو ٹیم۔ اور بہت شکریہ جی ساڈی انتظامیہ کمیٹی، نواب جٹ صاحب اور صاحبہ جٹ جی، بوٹا جٹ جی، ساڈی انتظامیہ اے، اللہ ایہناں نوں سلامت رکھے۔ سالانہ عرس مبارک جناب بابا نور شاہ ولی سرکار رحمت اللہ علیہ۔ آ جاؤ جی، آ جاؤ مرشد جی، آ جاؤ ذرا۔ اور سیدو شاہ جی، تسیں وی آؤ ذرا۔ حیدر شاہ، مارو یار، حیدر شاہ دے ناں دی۔ جیہڑا جیہڑا بندہ سیداں نوں پیار کردا، میں اوہناں دی قسم لگے، اوہ مارے تاڑی ہن بندہ ذرا۔ ایہہ آ ساڈا حیدر شاہ، علی شہنشاہ کبڈی کلب دا ایہہ کپتان اے ساڈے سیدو شاہ۔ مارو کھاں تاڑی پنڈ والے اک واری ساڈے ایہہ بزرگاں دے ناں دی۔ بابا بوٹا جی، بہت شکریہ۔ سردار ندیم ڈوگر جی، تسیں وڈے مان کیتے آ۔ سردار ندیم ڈوگر ولوں 1000 روپیہ ساڈے واسطے آ۔ اور ایہہ 209 دا، اور 209 دے ناں دی مارو کھاں۔ منڈا یقین منو سینٹی چ نہیں، بلے بلے کرا گیا۔ علی رضا دے ناں دی تاڑی مارو ذرا۔ جی علی رضا۔ اج استاداں کولوں، بزرگاں کولوں لو کھاں ذرا کافی۔ ایدھر تصویراں وی کھچا لو، چس کبڈی تے اور گولڈ کبڈی 229 تے پوری دنیا دیکھ رہی اے۔ ایہہ ساڈے شہزادیاں نوں اج 208 دی دھرتی تے سجیا میلہ۔ اور اگلی گل بات شاہنواز اور لے وی پنڈ آلیو، اج دے ساڈے اپنے پنڈ دا پت بن کے کھیڈیا۔ ایہہ ساڈے سرداراں ہوناں لو نام وی گئے۔ منڈے نے دو میچ کھیڈے آ، اس منڈے نوں کوئی جپھا نہیں ہویا۔ اک واری تاڑی مارنی اس منڈے دا، جیہدا میں ناں لین لگا، 5911 آؤگا۔ سپیڈ دا ناں آ سیدو شاہ، شاگرد دا ناں آ جیہڑا میدان دے وچ بکدا، دے وچ اک جپھا وی نہیں ہویا۔ ہاں، ایہہ برانڈ منڈا، اللہ سلامت رکھے۔ اور ہن بحث جاپھی دی جے گل کیتی جاوے، ایہہ منڈے نے میں کہندا ٹاپ دے جپھے لائے آ۔ اللہ ایہناں منڈے نوں سلامت رکھے۔ ایہہ ساڈا کلیم اللہ جٹ اے، اوہدا نکا ویر آ۔ سردار ندیم ڈوگر ولوں 500-500 روپیہ ہر جپھے دا ملدا رہیا۔ زوردار تاڑیاں دے وچ تہاڈا آؤگا 205 وزیر والا، پروفیسر شناور دا شاگرد، ناں آ منڈے دا احمد جٹ۔ جی احمد جٹ، چاچے بوٹے جٹ کولوں اور سردار ندیم ڈوگر ولوں ایہہ ٹرافی لین گے۔ ایہہ ساڈے شہزادے نوں، سانوں نہ لبیڑ دے۔ پرے جا کے۔ 1000 روپیہ۔ جیو چاچا سبیا، سبا جٹ لے 1000 روپیہ۔ مارو کھاں چاچے سبے دے ناں دی تاڑی مارو کھاں۔ ایہہ چاچا سبا اودوں دا پے گیا انعام۔ ایہہ چاچا سبا جی، جیو چاچا سبیا، ہر میں کہندا منڈے نوں انعام دتے، چاچا سبا جٹ، چاچا بوٹا جٹ، نواب جٹ۔ اک واری انتظامیہ دے ناں دی مارو پنڈ والیو تاڑی اک واری جی۔ بہت شکریہ سبا جٹ جی۔ اور لے جی ہن گل ہون لگی آ منڈے دی، بیسٹ ریڈر ہویا، پچھلے میچ دے وچ وی ایہہ منڈا بیسٹ ہویا اور ہن وی بیسٹ ہویا۔ ایہہ گورنمنٹ ڈگری کالج گوجرے توں منڈا کھیڈدا آ۔ ایہہ ساڈا سبا جٹ جی منڈا برانڈ آ، گوجرے دی دھرتی توں بڑی دوروں آیا ہویا۔ ایہہ ملک اویس یاراں دے یار دا ویر، مارو کھاں تاڑی میاں احسن دے ناں دی۔ جیو میاں احسن۔ سبا جٹ جی منڈا بہت دوروں آیا۔ ایہہ ساڈے سردار ندیم ڈوگر ہوناں توں اس منڈے دا مان سنمان وی ہویا۔ اور آ جا، آ جا احسن، میاں احسن، مارو کھاں ذرا میاں احسن دے ناں دی تاڑی۔ اودوں دا بوٹا جٹ جی، اس منڈے نوں کوئی جپھا نہیں پیا۔ کوئی نقدی پرائز وی دینا چاہوے تاں کوئی پابندی نہیں۔ ایہہ بوٹا جٹ کہندا میں دؤں گا نقدی پرائز۔ ایہہ بوٹے جٹ ہوناں لو 1000 روپیہ، مارو کھاں ذرا تاڑی بوٹا جٹ دی۔ بہت شکریہ سبا جٹ جی۔ ایدھروں بھراواں لو۔ ابو ہریرا، ابو ہریرا بھرا لو وی 500 روپیہ، مارو کھاں ابو ہریرا دے ناں۔ ایہہ چاچے بوٹے جٹ دا کہندے پوت سی۔ لو جی، چاچے بوٹے جٹ دا پوتا آؤگا۔ سیکو جٹ جی، سیکو دے ناں دی مارو تاڑی۔ سیکو بہت ودھیا چاچا بوٹیا۔ ایہہ گھر دا ہی بندہ میں کہندا۔ کوئی نہیں، ناں وی دو تے خیر۔ چاچا گھر جا کے دے دے۔ مارو کھاں ذرا سیکو دے ناں دی تاڑی۔ جیو چاچا بوٹیا، جیہڑا پوتا کہندا جدوں پتر گوڈیاں پاؤندے تے گٹھ گٹھ چوڑے ہون، ویر ہکاں چوڑیاں کردے۔ اور اج دی جیہڑی اس سالانہ عرس مبارک بابا نور شاہ ولی سرکار رحمت اللہ علیہ دے اج دی ایہہ چوکھڑ پنڈ اس منڈے دا، 624 ہری پورہ منڈی بجانے دے بالکل نیڑے۔ اس ویلے 200 are be لاٹھیاں والے دے وچ جان وسیا۔ ایہہ ساڈا برانڈ بھرا، اللہ اس منڈے نوں سلامت رکھے، ایہہ وی ساڈا ویر آ۔ اور ہن گل ہون لگی آ، کہندے وی چیمپئن شپ جیہڑی بنی ٹیم ساڈے اپنے پنڈ دے شہزادے، بہت شکریہ چاچا بوٹا، ساڈا بوٹا جٹ صاحب، سبا جٹ جی، نواب جٹ ساڈے قابل احترام آ۔ اللہ ایہناں ویراں نوں سلامت رکھے۔ سردار ندیم ڈوگر جی، بہت شکریہ، ساڈے واسطے مان بھیجیا۔ اور میں وی ہن گل ہون لگی آ جیتو دی، اج دی جیہڑی چیمپئن شپ ٹیم بنی آ، پنڈ والے زوردار تاڑی مارنی آ۔ لائلپور یاراں دا یار کبڈی کلب آؤگا، ملک اویس یاراں دا یار۔ مارو کھاں تاڑی ملک اویس واسطے۔ ایہہ بڑے زمان ہونا سی تے توں وی سلام لے لے، پیسے نہیں لے کے۔ جی استاد زمان دے شاگردا، استاد زمان کہندا مینوں گھروں لے کے گیا سی کبڈی واسطے۔ استاد زمان جی کہندا کہ گرو جنہاں دے ٹپنے تے چیلے جان سڑپ۔ مارو کھاں اک واری نا تاڑی اس ویلے ملک اویس دے ناں دی۔ جی استادا، اللہ تہانوں سلامت رکھے۔ چاچا بوٹا جٹ جی، تہاڈا بہت شکریہ۔ السلام علیکم جی ساریاں نوں۔ سارے بھراواں نے رل کے ساڈے نال بڑا اچھا کم کیتا، خاص کر سردار ندیم ڈوگر صاحب، علاقہ معززین تے جیہڑے مہمان ٹیماں نیں ساڈیاں، اسی دل دی اتھاہ گہرائیاں نال اوہناں نوں مبارکباد پیش کرنے آں کامیاب کرن دے تے اوہناں دا شکریہ وی ادا کرنے آں۔ سردار ندیم ڈوگر ولوں اسی امید کرنے آں انشاءاللہ کہ ایہہ آئندہ وی ساڈے نال اس طرح دا تعاون جاری رکھن گے تے اس سید نور